کیہڑا گانا؟ ساڈا وی اک یار سی، گوڑا ساڈا پیار سی۔ مینوں لگدا توں ایتھے کوئی نہیں سی بیٹھا وی۔ نہیں، عاشق تاں مرے موئے ہوندے نیں۔ تاہیوں سنگ خشک ہویا پیا۔ ایہہ گانا سنایا نا ویسے؟ سنیا؟ تسیں نہیں سنیا؟ کتھے سا جے؟ نہیں، ایتھے سی۔ ایتھے سا؟ تے مڑ کتھے سا؟ ایتھے رہ کے وی توں ایتھے نہیں سا، تے مڑ کتھے سا؟ تیرا کی ناں اے؟ محمد عمران۔ محمد عمران۔ جی۔ ایتھے رہ کے۔ گا لیا، اوہناں نہیں گایا، میں گا لیا۔ اوہ ایتھے ای نہیں بیٹھا، اوہ کتے ہور تے بیٹھا اے۔ نہیں بیٹھا ایتھے، اونج کتے ہور تے آ۔ تیرا کی ناں اے؟ محمد عمران۔ کتھے رہنا؟ گنڈا سنگھ۔ گنڈا چند؟ گنڈا سنگھ۔ اوہ بارڈر تے؟ نہیں، ایتھے جی چک گنڈا سنگھ، وانا والے دے نال۔ اچھا۔ اچھا، میں اک گل، گانے تاں سناواں گے، مطلب میں تہاڈے لئی آں، تہاڈا بھائی آں۔ مطلب ایہہ سانوں تاں ایہہ مسئلہ بنیا ہوندا، میں دسیا وال ایساں دے سن، کن چ ایساں دی والی سی، قد ایڈا سی، معاملہ تاں ایساں سن، بڑے معاملہ خراب وی ہوئے ساڈے تاں خیر، بڑا بڑا کجھ ہویا۔ تیرے نال وی کجھ ہویا کہ کوئی نہیں؟ صحت توں ای محسوس ہوندا پیا وی کی ہویا سی۔ کمبنا نہیں، کوئی مسئلہ نہیں۔ میرے نال کھڑا، میں تیرا سفارشی ہاں۔ ایہہ کیمرہ ریکارڈ کردا پیا، میں جیہڑی وی التجا کرنی، کوئی گزارش کرنی، کوئی منت کرنی، کوئی ترلا کرنا اے، اوہدا مینوں دس، میں اوہ سامنا وے۔ ایہہ پوری دنیا تے چلنا اے۔ ایہہ دو تن دن توں بعد انشاءاللہ تعالیٰ نوں اپلوڈ کراں گے اسیں۔ ایہہ تہاڈا میلہ پورے بھار نال، ٹھیک اے نا؟ منت نال ساری گل نہیں ہوندی۔ منت کیتیاں وی گل نہیں بندی۔ نہیں بندی؟ نہیں بندی۔ تے لڑیاں؟ لڑیاں وی نہیں کچھ ہوندا، کچھ نہیں بن سکدا۔ تے جے دوویں راہ ای تیرے خراب نیں تے فیر بننا کی اے؟ مطلب جے لڑیاں وی نہیں پھبدا کم، تے جے پیریں پیاں وی نہیں بندا، تے بندے سمجھدار بیٹھے نیں، دو کماں چوں اک تاں کوئی من ای جاندا ہوندا اے۔ جے پیریں بہہ جائیے تے میں نہیں مندا، بندہ اگلا جڈا مرضی جدل ہووے، من ای جاندا کسے نہ کسے دے۔ تے فیر ہن کی کرنا چاہیدا اے؟ کوئی مسئلہ نہیں، مطلب ایہہ سارے اپنے بھرا نیں یار، آپاں نوں سنن بیٹھے نیں، تیرے علاقے دے نیں سارے۔ ہن فیر مطلب کی دسنا چاہیدا؟ میں دسنا، میں منت کر لینا بھائی اوہدی۔ کی کہنا چاہیدا؟ منت نال نہیں، منت نہیں کرنی۔ نہیں مندا؟ نہ۔ ڈانگ نال وی نہیں؟ جی؟ مطلب غصے نال وی نہیں؟ نہیں۔ کسے ڈانگ دا ناں لیا تے بڑے غصے نال بولیا نا۔ اچھا، کنا کو عرصہ مطلب چلدا رہیا معاملہ؟ 2-3 سال تک، 3 سال تک۔ ایہنوں میں اوہدا ناں پچھنا نہیں، اوہ وی دسنا اے۔ مینوں پتہ اے، ایہہ جیہڑے عاشق لوک ہوندے نا، عاشق، اللہ دی قسم میں تہانوں دسنا، ایہناں دے جیہڑے، ہن ڈر تاں نہیں رہیا نا؟ با اوکے، میں ہن راضی ہاں تیرے تے، ہن توں ایتھوں ہلنا ای نہیں، مینوں پتہ اے۔ اچھا، ایہہ وس دی گل کسے دی وی نہیں ہوندی، اللہ نہ کرے کسے دا بیلی رس جائے، اللہ نہ کرے۔ ایہہ اوہناں نوں پتہ اے، ایہہ پتہ کہ جیہڑے سمجھدار لوک نیں، اوہ آہندے نیں ایہہ کملے نیں، جیہڑے عشق کردے نیں بڑے کملے نیں، ایہہ بڑے چگل نیں، ایس طرح نیں، چھتر پولے وی ہوندے نیں اوہناں نوں، لیکن اوہناں دی سوئی فیر وی اوتھے ای رہندی۔ کیوں؟ ساری ساری رات چھتاں تے، پوڑیاں چ، گلیاں چ للا للا کرا چھڈنی۔ متاں کتے جھاتی پے جائے، مطلب موت واقعہ وی تاں ہونی ہوندی نا کدھر کتے۔ آ وی کتے ہو ای جائے، مل جائے، چلو سکون ہو جائے، لیکن اوہنے نہیں منیا۔ کنا چر تعلق رہیا اپنا؟ 3 سال۔ 3 سال بول چال رہی پکی۔ تے فیر یار معاملہ ایڈی چھیتی تے خراب نہیں ہوندا۔ 3 سال دا عرصہ اک بڑا وڈا ہوندا، کیوں جی؟ بھائی نوں گرمی ہو گئی ہووے جی۔ نہیں، گرمی نہیں، ماشاءاللہ تندرست اے میرا ویر، کیوں نہیں؟ گانا۔ ایڈا مسئلہ نہیں ہیگا، جٹاں دے باغ آ۔ گرمی وی جٹاں نی ہوندی اے۔ ایتھے جٹ تاں نہیں زیادہ بیٹھے، وٹو بیٹھے نا۔ میں اک گل پچھنا، جٹ ہونا وڈا کم نہیں، اللہ دی قسم اے، میں راجپوت ہاں، راجپوت ہونا کوئی وڈا کم نہیں، وٹو ہونا کوئی وڈا کم نہیں۔ جے اک بیلی نہ منے تے بندے دا پتر تاں نہیں ہوندا نا۔ یار، اک بیلی منے نا، اوہدے بندہ پیریں پے جائے، اوہدے ترلے کر لے، اوہدی منت کر لے، اوہنوں پتہ اے یا آپ نوں پتہ اے۔ ایہدے چ ذات دا کوئی تعلق نہیں، اللہ دی قسم اے، کوئی تعلق نہیں ہوندا۔ کیونکہ پیار ہون لگیا پتہ نہیں لگدا کون اے، کی اے، کیہدے نال ہو جانا اے نا۔ اس لئی اک شعر اے، سنا دیاں۔ ہم نے خود میں تم کو پرویا ہے ایک تسبیح کی طرح اے دوست۔ ہم نے خود میں تم کو پرویا ہے ایک تسبیح کی طرح اے دوست۔ یاد رکھنا، اگر ہم ٹوٹے تو بکھر تم بھی جاؤ گے۔ واہ واہ، واہ واہ واہ، تالیاں، تالیاں، او میرے ویرا، تالیاں۔ تسبیح ٹٹے تے منکا منکا بندہ ہو ای جاندا اے۔ اللہ نہ کرے اوہ وقت آوے، بیلی بیلی نوں چھڈ جائے، موت واقعہ بندیاں دے ہو جاندے، بندے مر مر جاندے نیں۔ میرا بھرا جیندا کھڑا اے۔ گل سمجھوں باہر اے مینوں۔ چلو خیر، 3 سال دا عرصہ گزریا۔ گانا کیہڑا دسیا؟ گانا میں فیر سنانا بھائی، کیوں نہیں؟ میں نوکر ہاں، میں آہ کہندے نہیں، عاشقاں واسطے میں نوکر ہاں۔ توں 10 واری آکھ، ٹھہر جا، تینوں بڑی ہن، کھو جا توں ہن، میں تینوں گانے ای سن لینا۔ عاشقاں لئی میں نوکر ہاں۔ مینوں پتہ عشق چ کرب چوں گزریے تاں ہوندا کی اے، بندا کی نا بندے نال۔ ہماری بے وفائی پر بھی وہ ہم سے پیار کرتے ہیں۔ اک شعر تھوڑی نذر اے، باشعور لوک بیٹھے جے۔ ہو گیا، ہو گیا، توں بہہ یار، پچھے بہہ جا۔ ہماری بے وفائی پر بھی وہ ہم سے پیار کرتے ہیں، اگر ہم باوفا ہوتے تو کیا ہوتا؟ واہ، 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 واہ۔ بندہ سچی مچی پیار کرے تے میرا ایمان اے، اک دن مل جاندی ہر شے۔ ہن کیہڑا سناواں؟ بھیرویں وجا پہلا سفیدا، آہندا جیہڑا مرضی سنا دیو، بھیرویں پہلا سفیدا۔ ہن آپاں فیصلہ کرنا اے۔ او نی توں لبھدی لبھدی تھک جائیں گی، تینوں سجن پرانے نہیں لبھنے۔ لبھدی لبھدی تھک جائیں گی، تینوں سجن پرانے نہیں لبھنے۔ سر رکھ کے سوندی سیں جس تے، سر رکھ کے سوندی سیں جس تے، باہواں دے سرہانے نہیں لبھنے۔ نی توں لبھدی لبھدی، نی توں لبھدی لبھدی تھک جائیں گی، تینوں سجن پرانے نہیں لبھنے، تینوں سجن پرانے نہیں لبھنے۔ نی توں لبھدی لبھدی، نی توں لبھدی لبھدی تھک جائیں گی، تینوں سجن پرانے نہیں لبھنے۔ سر رکھ کے سوندی سیں جس تے، سر رکھ کے سوندی سیں جس تے، باہواں دے سرہانے نہیں لبھنے۔ لبھدی لبھدی تھک جائیں گی، تینوں سجن پرانے نہیں لبھنے، تینوں سجن پرانے نہیں لبھنے۔ کجھ مندریاں نیں، کجھ چھلے نیں، کجھ ٹوٹے نیں تصویراں دے، جو لہو نال تینوں لکھیا سی، ایہہ ہوکے نیں تحریراں دے۔ کجھ مندریاں نیں، کجھ چھلے نیں، کجھ ٹوٹے نیں تصویراں دے، جو لہو نال تینوں لکھیا سی، ایہہ ہوکے نیں تحریراں دے۔ جیہڑے گائے رل کے اکٹھیاں سی، جیہڑے گائے رل کے اکٹھیاں سی، اوہ فیر ترانے نہیں لبھنے۔ توں لبھدی لبھدی، توں لبھدی لبھدی تھک جائیں گی، تینوں سجن پرانے نہیں لبھنے، تینوں سجن پرانے نہیں لبھنے۔ پٹواری صاحب، بہت مہربانی، بہت شکریہ حوصلہ افزائی دا۔